آقا دا تابعدار صدیق، آقا دا غوبدار صدیق، نبی پاک دین دا پہلا پہرے دار صدیق، آقا دا وفادار صدیق، آقا دا رفیق سفر صدیق، آقا تیار غار صدیق۔ نہیں سمجھ آئی تو میں انہیں سمجھاواں گا۔ میرے آقا بدر اندر صدیق بدر اندر، میرے آقا احد اندر صدیق احد اندر، میرے آقا یغز تبوک اندر صدیق تبوک اندر، میرے آقا غزوہ عذاب اندر صدیق عذاب اندر، میرے آقا یرموک اندر نبی پاک تیار صدیق غزوہ یرموک اندر۔ جتے نبی نظر آئے گا ہوتے صدیق نظر آئے گا۔ جا بیخنا ہجرت کیتی ہے نبی دنال صدیق، گارے سور بیکھے گا نبی دنال صدیق۔ میں گل جڑا کلوس کراں گا نبی تیار صدیق، ہجرت والے بھی نال، آج مزار وچ بھی نال ستا ہے،